بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد یا مولدی یا ساداتی و یا فاطمۃ اغیث ادرکنی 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 اللہم صلی علی محمد سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین لبیک یا حسین یا علی جو یا علی جو یا علی جو صلوات محمد و اہل بیت عبادت کرو سارے مل کے صلوات پڑھو اپنے تمام شرعی حاجات دی قبولیت دی خاطر سارے مل کے صلوات چ پڑھو دعا ہے 14 دے صدقے تہاڈا ٹورایا قبول ہوئے اللہ بانیاں دے تمام 14 دے صدقے قبول فرما جتنے آزادار اس دار فانی تو کوچ کر گئے اللہ انہاں دے درجات بلند فرما صغیرہ کبیرہ گناہ معاف فرما جنہاں مرحومین دے سال ثواب دی مجلس کرائی گئی ہے اللہ انہاں دے درجات بلند فرما سید مختار حسین شاہ زوار حسین شاہ کفیت حسین شاہ بہار حسین شاہ باقی بھی جتنے ٹر گئے انہوں نے ڈاڈا مرحوم سید فضل حسین شاہ اور جڑے اس پاک تڈے دی ابتدا رکھ کے ٹر گئے یا اتازاداری کرا کے ٹر گئے اللہ انہوں نے درجات بلند صغیرہ کبیرہ گناہ معاف ہو گئے اللہ شیعان حیدر قرار کو آپس دی اتفاق اور اتحاد نصیب فرما اللہ میرے عزیز عامر عباس کو پورے ملک دا نام ور ذاکر بناوے شرم تے حیا والا ذاکر بناوے حاضری دی مجلس سے حاضری ضروری ہے میرے بعد مولا دے عزت والے مداح اور مولا دے شریف مداح تشریف رکھ دیں کروڑا ہاں درجہ بہتر میرے تو پڑھانے والے اجازت لو تو میں تھوڑی جی ڈیوٹی دے گے نا 39 دہاڑا گزر گئے خیبر فتح نہیں تھیا تھوڑا جا میرے نالی بول پوئے خیبر فتح نہیں تھیا 40ویں دہاڑ مرک کی تھی پکار کوئی جوانی تا میرے مقابلے چ بھیج سیاسن یہ ملنگ دی نیاز ہے کھڑی ہے کھول کے تے یہ کو ڈتیا میرے خیال ٹورا گئی بیٹھا ہے اچھا چلو ٹھیک چلو ٹھیک کوئی جوان بھی تو میرے مقابلے چ بھیج اللہ دے نبی ایک بندے کو آکھے بھی وائن تو ان دے نال لڑ این تو ان سادی گال میں کو لبدی کو نہیں لبیا تو وہی میں پیش کراں ہا چا انہیں جوان ٹردہ ہا اگھاں دیدہ ہا پچھاں جو مطلب کوئی میری سفارت چا کرے آنکھیں چا بے سونا ہے لڑن دے قابل نیوی ای کو نہ بھیج مطلب کوئی میری جھاتے کوئی بیا ویندہ ہوئے
مرب کھڑا دے دا وہاں کہ مدینے والا رسول یہ اعلان تائیں کی تہا کہ 40ویں دیار خیبر دی فتح میں محمد دے نامے سرکار فرمایا میں ہون بھی یادہ کھڑا خیبر دی فتح میں محمد دے نامے بسم اللہ وہاں کہ تو اللہ دا صادق نبی ہیں سچے ہیں کلمہ نم پڑا اے منے نا بھی جیڑی گلتا ہے کیتی ہے جائز ہے ٹھیک ہے میں کافر تھی کہ ایک گل منی کھڑا تو نبی تھی کہ اگر میں کوئی گلتے کو آکھاں تو میری منے سے یہ ان میں تو بادہ کھڑا ہوئی میں نہ بولو تو تسا نیوے بولیں دے پائے منے سے سرکار فرمایا گل چنگی ہو سی تو کیوں نہ منے سا وہاں کہہ گئے تا اعلان کی تے 40 دہاڑے دا اور 40 دہاڑا نہیں 40 مہینہ نہیں تو کر 40 سال دا اعلان کہ 40ویں سال خیبر دی فتح میں محمد دے نامے ہو سی دیکھ کہ دے گل یہ مناونا چاہنا اگر تیرے لڑن آلے یہ جوان نا خیبر دی فتح تو وہاں کے دور دی بات انہا تا کہ قلعے کو ہاتھی کوئی نہیں ویلا بڑی مہربانی سرکار فرمایا یہ گل تو منا تے بھاویں نہ منا میں محمد کو پتہ ہے فتح انہا دے مقدر ہے بھی کونا وہاں کہ جنہا پتہ ہی جو نہیں لڑ دے نہیں لڑ سن دے فتح انہا دے مقدر لکھی بھی نہیں تو وہ تے اللہ دا کنا کیوں کھڑے برباد کرائیں دا سرکار فرمائے تے کو پتہ کہانی اگے میں جیڑی جنگ اچ ویندا میرا ایک بھیرا ہے جنہا نام ہے علی دشمن کریں دے گھبرات نہیں گئے یار دشمن کریں دے پکار میں بھیرا کو ون او ویندے علم اسلام دا لا کے دشمن دا سر گھن کے میرے قدمہ چا سٹیں دے جلے گھر وال ویندن تینا کول گھر آلے پوچھ دن بے تسیں کوئی لڑے آوے تے اے اتھیں گھر بائے کے آدن بے ساکو لڑن دا موقع کا دین دے لیں ساکو لڑاوے سادے جوہر گھبرائے تا نہیں بیٹھے یار ساکو لڑاوے تو وات پتہ لگے نا جدا لڑائیں دے ہی نہیں سادے جوہر دا ہی میں کیمیں کو پتہ لگے علی کو آدھے وہاں لڑا جدا ہون ٹران لگے ہیں آواز قدرت ہے یہ میرا محبوب 40 دیاڑے دی طویل جنگے انہاں کو گھنوان علی کو اتھا ٹکا انہاں کو نال لا 39 دیہاڑا انہاں کو لڑا تاکہ انہاں کو پتہ لگ ونجے جو اے کون انتے علی کون ہے ہون اللہ دے نبی اسمان دو ریٹھاؤ بے اٹھیو اسمان دو ریٹھس مالک نبدی نہیں آواز قدرت ہے یہ گھبرا نہیں سڈ میری نوے کلی مدد کو علی تو مدد منگنا ہے نبیان دا شیوائے مدد منگنا یہ نبیان دا شیوائے سبحان اللہ آج بندے آدن جو علی تو مدد کیوں منگی وے مدد منگنا بدعت ہے اگر پہ بدعت ہے تو تیرا نبی جو پہلی بدعت کی تھی کھڑوتا ہے تو اللہ دے نبی بھیرا کو صدا انہوں تھا چلو ایک لفظ آکھی ونیا میرے علی بادشاہ پوچھا تو اسی وہ جڑے نال گئے ہیں انہاں دی کے بنی ہے جنہاں کو گھن گیا ہمیں اقبال میرا خیری تو ہی بول پو یار ہاتھ بان کے بیٹھے میں سلوات دا داریاں تے سلوات تک کی نیچہ پڑی یار خیر ہے یار ایلی کری گال ہے تو ہن نبی صدا اپنے بھرا نال جڑی گل کی تو اندہ نام ہے قصیدہ ایدہ سادہ قصیدہ ملک صاحب میرے خیال ہے تہادے تو زیادہ سادہ
خاص کر جڑے چپ بیٹھے جی میرا باقر بھرا پیچھا چپ بیٹھا ہے تے نہیں ہلوائیں دے چونکہ سادے کاغذاں دے ذاکراں دے کاغذاں وہ بندہ وڈا سادہ ہوندا وے جڑا ذاکر نال نہ ہلواس انہاں تو زیادہ سادہ قصیدہ پیش کردہ اللہ دے نبی اپنے بھیرا کو صدا کی میں ہے نا اجازت اچھا علی دی عزت صلوات عمران دلال میں کو آج لوڑا تے جپیا عمران دلال میں کو آج لوڑا تے جپیا گھبرانے تنوے میں آج لوڑا تے جپیا بسم اللہ آج لوڑا تے جپیا جہاں دی گل سمجھ چ آونے ہوندا حق بول پوے بڑی مہربانی کر جے کو میں سمجھا بھی نہ سنگا کو میں نال بولنا کتھا ہے جہاں دی گل سمجھ چ نہ آوے میں سمجھا ہی نہ سنگا ہاں یا پیا میں دے نال میں دے فوجا کتیاں نے بے وفایا میرا لال میں کو بسم اللہ یا علی میری مدد کر ہے میرا سردار جنہ کو نال گھن گیا ہمیں انہاں دکھے بنیے اللہ دا نبی اپنے بھیرا کو حال کھڑا دیندہ ہے ان تالی ڈیندی جنگی وچ خیبر فتح نہیں تھی ان تالی ڈیندی جنگی وچ خیبر فتح نہیں تھی ای تو تا ٹر کے ویندے پار توڑ کوئی نہیں گیا پار توڑ کوئی نہیں گیا آدھرا چوتھے کے ولدے انج دیا جنگوں دکھایا آدھرا توجہ انج دیا جنگوں دکھایا ہاتھ بن کے میں کو آدھے ساکو مونجھا گھر دیا آیا اے میرا دلال میں کو بسم اللہ بس دیر یوں کچھ لگی ہے نبی صدائے کمبر گھوڑا پیش کیتا ہے علی بادشاہ گھوڑے تے سوار ہو گئے انہوں علی بادشاہ دے گھوڑے دے سومب میدان ہی لگن علی گھوڑے تو لان دا ارادہ کیتا ہے اللہ دے نبی فرمائے ناللہ میں تے کو آپ لہسا بسم اللہ آ لہیا بہے سائی کڈ پانی پی سرکار فرمایا دعا کرو تو سائی ولا کے نہ کڈھا جا امان میری تے حوالے رب دے علی بادشاہ آیا مرحب اپنی عادت دے مطابق آواں سرکار فرمایا تو نا آج میں آساں بسم اللہ یہ آنکھیں کونے اگے تا آدھا ہمیں تو بھاج پوندے ہیں آج تو آدھا جو میں انہیں گھبرائے تھے نہیں بیٹھے کونے اپنا تعارف کرا اللہ میرے آقا نے مرحبا لے پاسے ڈٹھا تے دیکھ کے فرمایا ان تالی ڈیندی جنگی کو کرکٹ دا میچ سمجھ جائی ان تالی ڈیندی جنگی کو کرکٹ دا میچ سمجھ جائی جن لاگو تے بھجایا انہا چو میں کو سمجھ جائی انہا چو میں کو
کو سمجھے تے کو میں دساوا کیویں ہو جہن لڑایا تے کو توجہ کیویں ہو جہن لڑایا جنگ وچ جوان لڑ دے نہیں لڑ دیا کہ مایا اے میرا دلالی میں کو بڑی بھائی مہربانی تو آدھی خاص کر ضمیر خان تیری مہربانی تو کالوانا بھی نہ سارا دی مہربانی ایک شعر پرانے قصیدے دا اتے ایک وین تے دعا لالا وڈا لیٹ آئے پڑھا قصیدہ لیکن جڑے میرے پچھلے بھرا بیٹھے نا انہیں سیری نہیں چاہ لایا بھی چلو ٹھیک ہے پڑھے چاہیے الف تے میم تے عین نہ منکر و لعنت دا حقدار الف تے میم تے عین نہ منکر و لعنت دا حقدار الف تے میم تے عین نہ منکر و لعنت دا حقدار الف تے میم تے عین نہ منکر چلو وڈی گال لالا گھر رڑا دے تھوڑا جہا لعنت دا حقداری ہوندا الفیون جیڑا میمت عین دا تابعدار ہوندا الفیون دا جیڑا میمت تابعدار ہوندا گھبرات نہیں گئے الف دی میں پہچان کراواں الف دی میں پہچان کراواں الف دی میں یہ تک سارے نرل سو گال میں ایہ دسائیں دارا سا الف دی میں پہچان کراواں اچھا کے پروگرام ہے اتاں ایک بندے پہ جو اشارہ کی تھے بیتلہ الف دی میں پہچان کراواں دعا کرائے دعا چلو جڑا نہیں بولیں دا اوپر نہ بولے میں ڈیوٹی تا کوئی کمی نہ رکھی کھڑو تھا الف دی میں پہچان کراواں میم تے عین دا شان دساواں الف اللہ پاک جلی ہے الف اللہ پاک جلی ہے الف اللہ پاک جلی ہے میم محمد عین علی ہے میم محمد عین علی ہے میم محمد عین علی الف یاد یا لم جال دعا لم جو میمت عین نہ ہوند الف دانا اظہار ہوندا جے کر میمت عین نہ ہوند الف دانا اظہار ہوندا
ملے غلام رضا جے تک تو میرا نہ بولے سے میں سٹیج کی نہ چھوڑے سے بالکل تو بے شکو کا چپ کر وینا جے تک نہ بولے سے میں سٹیج نہ چھوڑے سے بسم اللہ تلیاں ٹیکی بیٹھنے سے مارے بھی اندرال بولوں لیکن اگو بات چپ کر ویندے الف کو کہندے نال پیارے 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 پیارے میم دے کون نہ رشتہ دار الف کو میم تے این پیارے الف کو میم تے این پیارے الف کو میم تے این پیارے میم کو ہن حسنین پیارے میم کو ہن حسنین پیارے میم کو ہن حسنین پیارے الف دی مرضی میم دی مرضی الف دی مرضی میم دی مرضی این کو نہیں لکاری ہونا میم دی مہرت عید دے دی نہ سک پیر سوار ہونا میم دی مہرت عید دے دی نہ سکندہ پیر سوار ہونا دعا کریں دے بیٹھے اچھا بس تھوڑا جا سور لا چاہے رالا میں رات روان والے رات روان والے او قیدی دیو تھئی قیدی ختم میاں دے تے دوہے پیو دے پتر الگ تھی گئے لتھے زیوار کولا شرفا بسم اللہ بسم اللہ بسم اللہ حیات دوہے پیو دے پتر الگ تھی گئے لتھے زیوار کولا شرفا بسم اللہ بسم اللہ بسم اللہ کرو دوہے پیو تے پتر الگ تھے گئے لتھے زیوار کول حیاتیوں نے بھائی بسم اللہ کرا بسم اللہ کرا میری مجال میری مجال دوہے پیو تے پتر
अलग थे गए लथे जेवर कोल शरफा जी भाई मेरी मजाल मेरी मजाल मेरी मजाल ओ दूहे प्यूते पुत्र अलग थे गए लथे जेवर कोल शरफा बिस्मिल्लाह देखे खत्म वो रकू की तय हाथ चुमे नसान दिमा दे रो रो के आदा बैठे असा वतन ते बन के क्या कर सो कोई रह गए हैं वसा वसा देदा बिस्मिल्लाह बिस्मिल्लाह मेरी मजाल ओ असा वतन से बन के क्या कर सो कोई रह गए हैं वसा वसा दादे जी भाई हर भाई नाराज नहीं होना एक बैंड बाकी बिस्मिल्लाह अच्छा चलो मैं पूरा बांचा पढ़ता रात रावण वाले आ कैदी दीवो थई कैदी खत्म मिया दे ते दुहे प्यू दे पुत्र अलग थी गए लथे जेवर कोल कोला शरफा बिस्मिल्लाह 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 ओ दूहे प्यूते पुत्र अलग थे गए लथे जेवर कोल बड़ी कबूल मल्ले से मेरा जान यकीनन कह मासूम दिया मद है जी जी बिस्मिल्लाह बिस्मिल्लाह रात रावण वाले ओ कैदी दीवा थई कैद दी खत्म मिया दे ते दुहे प्यू ते पुत्र अलग थे गए लथे जेवर कोल शरफा शरफा दे खड़ा भाई 53 चुतराए 120 चुबारा लुट्टा होया काफला गरीबां दा जख्मी काफला करबल दी सरहद दे बन्ने ते आए 19 सफर दीगर दा टाइम आका बाउज़ी कबर दा मुजावर जाबिर इब्ने अब्दुल्ला शाह साहेब कबर को हाँ नल्लाई बैठे रोंदा बैठे ते रो रो के आदा बैठे कदाइयों मौसमिया जीज ना तेरे सरदार वंश बिस्मिल्लाह करो शाजी में सर चाहे त्राय मामला ते दीद पाए गई भज पाए हकला देंदा महारी रात रोवण वाला महर रोक क्यों ना जाबिर जाबिर में हाथ चबदन सर चा झुकाए आदे उए तक कदा कहें दे नाल मैं सख्त ना बोला ते तेरे नाल ता उए ना बोलेंदा जो तू पहले रात वदा रोंदा है बिस्मिल्लाह बिस्मिल्लाह पुछानी या गालाया ए टुर संग दिन सैयदा दे पहले नैन टुर संग दे होड़ तन्ना ने दी उम्र टुरों सिखा छोड़ आखन या गालाया टुरान दे आदीन ता उठ बल्हा पर्दादार लहा नहीं ता वल्ला चमार
سیدہ دے نانا جابر میں کڑ سائے جاگیر کہیں دیئے آڈر کہندے پہ چل دن جابر ٹھڈا صاحب ہر کے آڈے جڑی جاگیرے آلیہ دے پلوڑے اکبر دے ناتے جڑے آڈر پہ چل دن او میرے المال سردار عباس دے پہ چل دن عباس دے آڈران دا نام ہے مہری محمل چوین ہے ہکواری ولاد سا کہندے آڈر بسم اللہ کئی دفعہ جابر نسا بسم اللہ کرو تے جابر آجا کے کتھا ٹرین میرا آقا فرمیندے شام آدھے کیا شام دی منزل تو یہ پند اوکھا ہے چلو گر تیرے سردار دا حکم لفظ بھی یاد ہاں سردار دا حکم ہے میں اٹھ بلہندہ پردہ دار لہندہ اپنے سردار کو دسنے تا بے شک پہلے داسا اتائے محمل انہاں میرے بہرہ پردہ دار غریب رو کیا دے اے یارہ تا ٹرسن لیکن جڑی میری مہری ماما لالی پھوپیے اے نہ ٹرسیا اپنے سردار کو دسنے تا بے شک پہلے داسا رومن والے آؤ جدہ بار بار آکس پھوپی نہ ٹرسی جابر رو کے آدھے کیوں جیا گالی کرے رہے آدھے اے کیوں نہ ٹرسی اے کوئی علی دی دیئے بسم اللہ کراؤ اے کیوں نہ ٹرسی میرے آقا دی رات واٹھ گئی جابر دے پاسے دے کیا دینا کار ترش کلامی بند جابر میرے دکھے ہوئے زکام دکھا ونیا کو بدل دے بابے کو میرے پردادار دار اللہ ایک اچھی دا ماتم بسم اللہ ونیا کو بدل دے بابے کو میرے پردادار دار لہا جی بھائی تیری شان ڈوی جو کوئی فارق نہیں آندا میری ٹران دے قابلہ نہیں ہو کیوں اساو بازار یبور کتنو جتھو لبھدا ٹران رہا نہیں ہو بسم اللہ کرا کھار بھائی کھار رنجا نہیں ہونا بی بی دینا آتے ہکو وین بیا کرانڈو بسم اللہ کرا بھائی ضمیر خان اساو بازار یبور کتنو جتھو لبھدا کھڑے بھائی تے جابرہ دے کتھاں ٹرے وے میرا آقا فرمیندے شام جابرہ دے شام دے تڈا دے اوکھے پاندھن شام ٹریے تے اتھا کیوں نہیں ٹر دی میرے آقا دی رات واد گئیے رو کے فرمیندن توڑے شام دے پاندھ تو اوکھا نہیں پاندھ کار بال دے سہارا داؤ پر دل نہیں آدھا ای نگری وچو ترے آلیا پیر پیا دا دیکھے میں ذات دا سیدہ جابرو تیرے نال کریندا وعدہ کیڑا تو آمن دے حسواروں کے تے کو غازی کچھ نہیں آدھا المال دم